اما حلیمہ کہنے لگیاں کہ وے ساتیاں میں آئی تیرے ویڑے، کہندی ساتیاں میں آئی تیرے ویڑے، تو دے دے مینو لال آمنہ، کہندی ساتیاں میں آئی تیرے ویڑے۔ ایک بار جڑا بندہ خوش ہے 5 سیکنڈ ہاتھ لہرا کے کہہ سکتا تاکہ میلادی خوشی ہو جائے۔ کہندی سادیاں میں آئی تیرے ویڑے، تو دے دے مینو لال آمنہ، اج تار میرے بختاں دے بیڑے، اج تار میرے بختاں دے بیڑے، تو دے دے مینو لال آمنہ، کہندی سادیاں میں آئی تیرے بیڑے۔ ایک بار شیر اما حلیمہ دی بارگاہ جان واسطے کڑا اپنا تیار ہے؟ کون کون تیار ہے کہ میں نے حاکم صاحب شیر میں نے دے دیو، حاکم صاحب شیر میں نے دے دیو؟ ہاں تو آنو دے رہے ہیں شیر۔ اما حلیمہ کہہ رہی ہیں، اما کہہ رہی میرے لالو لے جائیں گی تو خدمت کی کریں گی؟ کہنے لگیاں انو ویکھ ویکھ اللہ دی سٹھراں گی، اینو چٹ وی نہ اولے کدی کراں گی، اینو چٹ وی نہ اولے کدی کراں گی، اینو رکھ ساں میں اکھیاں دے نیڑے، اینو رکھ ساں میں اکھیاں دے نیڑے، تو دے دے مینو لال آمنہ، کہندی سادیاں میں آئی تیرے ویڑے، تو دے دے مینو لال آمنہ۔ انہاں نو اما حلیمہ دا ذکر کر چاہیے تو سبحان اللہ کہنے کہ میں نے اندر نشیر اما اور کی کریں گی؟ کہنے لگیاں اینا چیرے دیکھنا درہ اے دے نال نال ویڑے وچ گھما گی، اے دے نال نال ویڑے وچ گھما گی، صبح و شام دے مکھڑے نو چما گی، صبح و شام دے مکھڑے نو چما گی، جدو چما گی تے کی ہوئے گا؟ پھر ازلاں دے لتھڑے تھکیڑے، پھر ازلاں دے لتھڑے تھکیڑے، تو دے دے مینو لال آمنہ، کہندی سادیاں میں آئی تیرے ویڑے۔ 131 لکم والا اے پنجابی میری بولی دی ہم بولی زبان والے بندے نے تہاڈی میری بولی رلدی ہے، ایس ایک شیر تے میں نے دی بولی دی چس لینی ہے۔ تے اما حلیمہ کی کہہ رہی ہیں، میری نظراں چ کل جو حسین سن، جیڑے دنیا تے بڑے ماجبین سن، اج میرے لیوں کون تے نے کیڑے، اج میرے لیوں کون تے نے کیڑے، تو دے دے مینو لال آمنہ، کہندی سادیاں میں آئی تیرے ویڑے۔